الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم حمد و ثنا تعریفاں دے لائق اللہ رب رحمان دی ذات ہے، بے شمار لا تعداد درود و سلام سید الثقلین امام القلبین پیکر حسن و جمال شیمہ دویر بدر منیر تاجدار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون۔ بزرگو ساتھیو، اللہ مالک نے دوسری دفعہ توڑے کو لے آن دا موقع دیتا ہے۔ اللہ کو نو دعا ہے کہ اللہ پاک سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ تو میرے بھائیوں، مالک کائنات نے انسان دے مرن تو بعد دو ٹکانے رکھے نے۔ دنیا دے اندر انسان دے بڑے ٹکانے نے، لیکن ٹکانے بہت نے، رہن واسطے زندگی بہت کم ہے۔ کسی نے اپنا ٹکانہ لاہور بنایا، کسی نے کسی شہر نو پسند کیتا، کسی نے جناب اسلام آباد رہ کے اپنے آپ نو اونچا ثابت کیتا، کسی نے عرب ملک اندر رہ کے بڑے بڑے ٹکانے لوگوں نے بنائے نے۔ لیکن ایک بات یاد رکھیے، وہ وقت دور نہیں ہے کہ جیڑا وقت تواڈے اور میرے تے ان قریب آن والا ہے۔ اس وقت تو بعد ہوئے گا کہ انسان ایک ایسے مقام تے چلا جائے گا، دنیا دے ہر ٹکانے تو ہر جا تو رہندیاں واپس آن دی کچھ امید ہوندی ہے، کچھ انمان ہوندے نے، کچھ سبب بن جاندے نے۔ جدوں انسان دنیا فانی تو چلا جائے گا تو واپس آن دی کوئی امید نہیں۔ واپس آن دا ایک ہی سبب ہے، جدوں تیرے کولوں اور میرے کولوں، تساں کولوں اور میرے کولوں مالک کائنات نے ایک بات پوچھنی ہے کہ خوبصورت زندگی، شکل و صورت، کھلا رزق، بڑیاں بڑیاں سہولتاں دے کے تینوں زندگی عطا کیتی سی، ہن کی کر کے آئے؟ تو خوش نصیب بندہ وہی ہوئے گا کہ جنوں اللہ پوچھے گا نہیں تے انہوں معاف کرن دا اللہ اعلان کر دے گا۔
دا معافی دا اعلان ہو جائے گا۔ اللہ اکبر۔ عمل بڑا آسان ہے۔ تو میرے بھائیوں، دنیا تے جانے تو بعد انسان دے دو ٹھکانے نے، ایک دا نام ہے جہنم تے دوسرے دا نام ہے جنت۔ تو ہر انسان، جوان ہے، بوڑھا ہے، بچہ ہے، ہر انسان اس بات کا اعلان کرتا ہے کہ جنت میں ملنی چاہیے۔ تو میرے بھائیوں، جنت مرضی نال زندگی گزارن نال تے نہیں ملے گی نا، اپنی مرضی دے نعرے لان نال جنت نہیں ملے گی۔ جنت کیویں ملے گی؟ جنت ملے گی جس طرح میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت لین واسطے اگر انسان ایس عمل نو اس مالک نو راضی کرنے واسطے کر لوے تے اللہ جنت عطا کرے گا، اللہ جنت عطا کرے گا۔ تو میں دس رہا سی کہ جان تو بعد دو ٹھکانے نے، ایک دا نام ہے جنت، ایک دا نام ہے جہنم۔ تو میرے بھائیوں، مالک کائنات نے فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ۔ اللہ اعلان کر دے گا جہنمیوں علیحدہ ہو جاؤ جہنم اندر، اللہ پاک جنتیاں نو جنت اندر کر دے گا، جہنمی جہنم اندر چلے جان گے، جنتی جنت اندر چلے جان گے۔ ویرا توجہ چاند ایک منٹ اپنی گفتگو نو تیرے تک پہنچا دیواں، اپنا فریضہ نبھا دیواں۔ مالک کائنات نے جہنمیاں نو جہنم اندر بھیج دینا تے جنتیاں نو جنت اندر اللہ نے بھیج دینا۔ تے او جنت کیویں دی ہوئے گی؟ جنت کنی پیاری، جنتی کس مقام تے ہون گے؟ تیرے میرے پیر و مرشد، تیرے میرے پیر و مرشد جناب محمد۔ آواز نہیں آئی، ذرا گونج کے بولو صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ اور جویں ایتھے بڑے بڑے پیارے کمریاں نو پسند کر دے ہو نا، اور راٹھ لوگو، چودھری لوگو، شہری لوگو بڑے وی آئی پی کمریاں نو پسند کر دے ہو، قالین والے کمریاں نو کتے تھلے تکیے لا کے مزے لیندے ہو، کتے صوفے سجا کے اپنے دل نو سکون پہنچاندے ہو، کتے بیڈ لگا کے اپنے آپ نو اطمینان دیندے ہو نا۔ رب اکبر دی قسم کتے اپنے کمریاں نو اے سی لا کے ٹھنڈے کر دے ہو نا۔ آگرہ میں جنتیاں دا مقام دسن لگاواں، اللہ دی قسم تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے جنتی نواب ہون گے اے پلنگاں تے بیٹھے ہون گے تے پلنگ سونے دیاں تاراں نال بنے ہون گے۔
اے پلنگ سونے دیاں تاراں نال بنے ہونگے، اے جنتی نواب بیٹھے ہونگے، لیکن ایک ایک جنتی بندہ، ایک ایک چودھری بندہ، میں تے چودھری انہوں مننا، میں سردار انہوں مننا جنہیں اپنے اللہ نو راضی کر لیا تے جنت حاصل کر لینا۔ ان چودھری صاحب بیٹھا ہوئے گا، ان سردار بیٹھا ہے نا ایک ایک بندہ، لیکن غلام چار نہیں، ایک پیراں والے پاسے، کتے سر والے پاسے، کتے سجے کتے کھبے، اے جناب والا چوک اعظم دے رہن والے عباسیہ، ایک بندہ ہوئے گا تے غلام چار ہونگے نا، کوئی دودھ دا پیالہ لے کے کھڑا ہے، کوئی شہد دا پیالہ لے کے کھڑا ہے، کوئی جناب کے میں خدمت دی تمنا لئی کھڑا ہے نا، کوئی کس طرح خدمت دیا تمنا تے آرزو لے کے کھڑا، ہر ایک غلام دے دل اندر تڑپ آ رہی ہے نا، کتے میرا مالک میرے ول توجہ کر لویں، کتے میری چاہت کرے تے میں خدمت کراں، کدی میرے ول تمنا میری چاہت کرے میں خدمت کراں۔ اے غلام آپس اندر تڑپی جا رہے نے، لیکن جنتی شہزادہ جنتی نواب اے جناب سونے والے پلنگاں تے بیٹھے نے نا، آنکھوں کے مولوی صاحب دلیل کیے نا، اللہ دا قرآن اعلان کردہ وَيَطُوفُ عَلَيْهِمْ وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَنْثُورًا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا۔ ذرا پھر کہو سبحان اللہ۔ تے جنت ملنی کنانو ہے، کون شہزادے بنن گے، اے کون جنتی نواب بنن گے، ان اندر کیڑی چیز پائی جائے گی، ان اندر کیڑی خوبی پائی جائے گی۔ اے سونیا محبوبہ جنت لین واسطے پیسیاں دیاں لوڑاں نے، آپ فرمایا نہیں محبوبہ جنت لین واسطے بڑے قداں دیاں لوڑاں نے، آپ فرمایا نہیں محبوبہ جنت لین واسطے رنگ چٹیاں دیاں لوڑاں نے، آپ فرمایا نہیں محبوبہ جنت لین واسطے جائیداد تے پراپرٹی دیاں لوڑاں نے، آپ فرمایا نہیں لیکن اہل دل نے بڑا ہی پیارا نقشہ بنایا ہے نا، آندھا صحیح وقت ہوتے جو نمازاں نے آدام دے، صحیح وقت ہوتے جو نمازاں نے آدام دے، اللہ دے رسول کولو مرتبے نے پام دے، آ تمی رنگ جا توحید وچ رنگے آ، پانچ ویلے اللہ دی نماز پڑھ بندے آ، اوے پانچ ویلے اللہ دی نماز پڑھ بندے آ، عزت آیا روزے دی نہ عظمت قرآن دی، عزت اور روزے دی نہ عظمت قرآن دی، بس پئیے تینو آپس وچ فساد بئی پان دی، عزت اور روزے دی نہ عظمت قرآن دی، بس لگی ایک دنیا کمان دی، حمان تے شداد نم رود رنگ رنگے آ، پانچ ویلے اللہ دی نماز پڑھ بندے آ، شیطان آنکھیں لگ کہ نہ جاویں سولی ٹنگے آ،
ਵੀਰਾ जन्नत अंदर जाने दा सवाब नमाज दे जेड़ी फजर दी अजान हो जांदी कदे मौलवी सब कल्ला ही मस्जिद अंदर कदे मौलवियां नू तौफीक नहीं मिलदी मुक्तदी कल्ला मस्जिद अंदर कदी बांगा कल्ला मस्जिद अंदर अल्लाह दी कसमे मस्जिदां तेरान टाई मार दियां फजरां हो जांदियां तैनू पता ही कोई नहीं किते इशा मिल जांदी तैनू पता ही कोई नहीं किते मगरब दी सदा आंदी तैनू पता कोई नहीं किते जोर दी सदा आंदी किते दफ्तर दे कम्मां अंदर मसरूफ है किते मार्केट अंदर मसरूफ है किते दुकानदारी दियां जनाब दुकान दे गाहकां अंदर मसरूफ है ना ना सोहणिया वीरा जिवें बेलियां दे सजना दा फोना दा इंतजार करना एक दो सदा मैसेज आए जरा तड़प जाना अदना बंदे दी काल आए ते तड़प जाना आसमान वाले रहमान दी काल पंज वेले आउंदी हो जरा तड़प जाया कर अपने काम नू ठप दिया कर दुकान बंद कर दिया कर आया कर मस्जिद विच आके अपने आप नू कैदी बना लिया कर अपने आप नू पाबंद कर लिया कर अपने आप अंदर दिखलावा खत्म कर दिया कर कैदी बना के हाथ बन लिया कर सारी दुनिया दियां तवज्जोआं छड़ दिया कर हर ख्याल नू भुल जाया कर अपने आप नू कैदी बना के आखिया कर अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन आदन एक नुस्खा भी मैं दसदा जावां अज कोई नौकर मालिक तो डरदा फिरदा अज कोई कोठी दा मालिक जिन्ना तो डरदा फिरदा अज बाप औलाद दियां नाफरमानियां तो डरदा ते परेशान है अज औलाद दियां जनाबे वाला अज फितनियां तो परेशान है कोई बीवी दे फितने तो परेशान है रब्बे अकबर दी कसम एक मनहज बना लै सौवां कोलों ना डरिया कर हजारां कोलों ना डरिया कर बस परवरदिगार कोलों डरिया कर हजारां अगे ना चुकया कर हजारां दी जनाब परवाह ना करया कर बस एक मालिक दी परवाह कर लिया कर कैदी बन जाया कर ओदे अगे कदी झुक जाया कर आख्या कर सुबहान रब्बियल अज़ीम जरा फिर कहो सुबहान अल्लाह मैनू पता है तुसी शहरी लोग हो शहरी औखे ही बोलते हैं पर गल अल्लाह दे कुरान दी जरा फिर कह सुबहान अल्लाह आख्या कर अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन अल्लाह दी कसम जिन्ने ना फरमान फरमा बरदार बन जाणगे जालिम जेड़े तेरे ते हुक्मरान मिसाल दे तौर ते जिन्हां दे थल्ले नौकरियां करना अल्लाह दी कसम ए तेरे दीवाने बन जाणगे मैं ते हजारों बार तजर्बा करके देखिया ए पूरी दुनिया नू मनाण नालों बेहतर अपने एक मालिक नू मनाया कर अल्लाह दी कसम दुनिया तेरी दीवानी हो जाएगी दुनिया तेरे मगर चल पैगी तेरिया कदरां ते कीमतां पै जाणगियां मुसीबत ही कोई जदों अल्लाह नू नाराज कीता किते औलाद नू राजी करन दी कोशिश करदा आंदा है बड़ा कुछ कीता पर सामने नहीं आ रहा बड़ा मैं दे ते एहसान कीता लेकिन मैनू फायदा नहीं मिल रहा और यार फायदा ता मिलेगा जे ओदे एहसान दा कदर पाएगा
اور فائدہ تا ملے گا جے او دے احسان دا قدر پائیں گا۔ میں تمہید تھی اندروں بات نو بار لے جاواں، مال کے کائنات نے فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ دی قسم جہنمی جہنم اندر ہونگے، ہائے جنتی جنت اندر ہونگے، آپس اندر جنتی گلاں کرنگے، آپس اندر گفتگو کرنگے۔ کوئی آگے گا چاچا نظر نہیں آندا، پتیجا کہے گا چاچا نظر نہیں آندا، چاچا کہے گا پتیجا نظر نہیں آندا، ابو کہے گا بیٹا نظر نہیں آندا، بیٹا کہے گا میرا باپ نظر نہیں آندا، ماں بیٹی نو تلاش کرے گی، بیٹی ماں نو تلاش کرے گی، وکھو وک فرد جنت اندر چلے جان گے، لیکن اپنے اپنے آنو پکارن گے، کائنات دا رب اعلان کر دے گا او میرے جنتی بندے ہو، او میرے جنتی شہزادے ہو، اے کناں نو یاد پہ کر دے ہو، کیڑیاں گلاں کر دے ہو۔ اللہ جی اپنے اپنے اللہ بڑے ایسیاں تھلے بہن والے، اللہ تتی ہوا بھی برداشت نہیں کر دے سی، اللہ کتے دھوپ برداشت نہیں کر دے سی، اللہ ہیٹر اندر رہن والے، اللہ یہ تو سردی برداشت نہیں کر دے سن۔ یا اللہ جے کدھر چلے گئے اللہ کہیں گے اپنے اپنے انو آواز مارو، ہون آواز مارن گے تے جہنم اندروں آواز آن گیاں، آکھن گے اسی جہنم اندر رہ گئے ہیں، یار وجہ کی بڑی پیسہ بھی بڑا سی، جہنم اندر کیوں چلے گئے، یار وجہ کی بڑی پیسہ بھی بڑا سی، یار مال بھی بڑا سی، جہنم اندر کیوں گئے جے، اور کوٹھیاں تے مربیاں دے مالک بھی سو جہنم اندر کیوں چلے گئے جن آکھن گے گل کوئی سی، اسی توپ تو ڈر دے بار نماز پڑھن مسیتے نہیں جاندے ساں، ہائے گل کوئی سی پاڑے تو ڈر دے فجر چھوڑ بیندے ساں، گل کوئی سی سردی تو ڈر دے عشاء ٹائم نہیں جاندے ساں، ہائے بچیاں دی محبت اندر مغرب ویڑے کر نہیں چھوڑ دے ساں، ہائے دکان دے پیار اندر عشاء تے مغرب کتے فجر، اسی اپنے کاروبار دی محبت اندر کر نہیں چھوڑ دے ساں، اسی مسجد اندر نہیں جان دے ساں، اسی نماز نہیں پڑھ دے ساں، بس فرق نہیں ہے کہ تسی نماز پڑھ دے سو، تسی نماز پڑھ دے سو جنت اندر چلے گئے جے، جنت کیڑی ہے جدا قرآن اعلان کر رہا ہے وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَّنْثُورًا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا۔ بس گل ویرا ایتھے ہی نہیں، بات ایتھے ہی نہیں، نماز پڑھدا نہیں، کیڑی نماز ہے؟ اللہ دی قسم ویرا کدی نماز دے فکر کریا کر، اگر قرآن بھی آیا ہے تے آسمان تو جبریل علیہ السلام لے کے آئے نے، اگر سورتاں دی شکل اندر آیا تے حضرت جبریل علیہ السلام لے کے آئے نے، اگر قرآن ویکھ لینا، اگر قرآن جویں بھی آیا حضرت جبریل علیہ السلام لے کے آئے، کتے جناب غارہ اندر آ رہے ہیں، کتے مکے اندر آ رہے ہیں،
کتے مدینے اندر آ رہا ہے۔ عرض کرنا چاہنا جتھے میرے حضور نے جبریل اتے قرآن لے کے آ رہا ہے، لیکن واریاں نماز دیاں آئیاں، ہائے واریاں اس تحفے دیاں آئیاں۔ کائنات دا رب اعلان کر دیندا ہے، اے میرے جبریل جا میرے محبوب نو میرے کول لے کے آ، میں ایک تحفہ عطا کرنا چاہنا۔ ویرا رمضان آ رہا ہے، رمضان آ رہا ہے، اللہ ساڑیاں قسمتاں اندر کر دے، اللہ رمضان المبارک ویرا اینی نماز دی تیاری کر لے، اینی نماز دی تیاری کر لے کہ نماز پڑھتا جاویں تے آسمان تو اعلان ہوندا جائے، میرے بندے منگ کی منگنا ہے میں تینوں عطا کر دیواں، منگ کی منگنے میں تینوں عطا کر دیاں، لیکن نماز نہیں پڑھدا انجام کیے موت تے آنی آنی، کل نفس ذائقۃ الموت دا پیغام ملنا ہی ملنا ہے، اے ویلا تے آنا ہی آنا ہے، ہر انسان تے آنا، جوان تے آنا ہی، بڑھڑے تے آنا ہی، ہائے بچیاں تے آنا ہی، نبینیاں تے آنا ہی، اکھاں والیاں تے آنا، امیراں تے آنا، غریباں تے آنا، اے ویلا تے آنا ہی آنا، پر جدوں انسان دی موت آ جائے گی، نماز نہیں پڑھی، ان قبر اندر داخل کیتا گیا، قبر دے اندر ایک کٹ 100 سب اللہ مسلط کر دے گا۔ او اسی دے کمریاں وچ رہن والے اپنے آپ نو بڑا ہی محفوظ رکھنا، بڑا بند کراندر بند رکھنا، ایک بند کوٹھڑی جس اندر پنکھا لائٹ نہیں ہوئے گی، جس اندر ہوا دا کوئی معاملہ نہیں ہوئے گا، جتوں تیری آواز باہر نہیں آئے گی، ایک کٹ تے 100 سب قبر اندر مسلط کر دیتا جائے گا، تے ایک سب نو 70 منہ لگے نے، اپنے 17 منہ منو کٹ کٹ کے تیرے اے جسم نو کھائے گا، جڑے جسم نو بڑے عطر لاندا، جڑے جسم دے بڑے عالی شان کپڑے پاندا، اہل دل نے بڑا پیارا نقشہ بنایا، آندا جیم آکھے جد وچ قبر جاویں گا، پچھن گے نماز روزہ پھر پچھتاویں گا، جی میں آکھے جد وچ قبر جاویں گا، پچھن گے نماز روزہ پھر پچھتاویں گا، نالے روویں تے کرلاویں، نالے روویں تے کرلاویں، نالے ملے تلیاں بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں، اوہے آکھے حال تیرا، اوہے آکھے حال تیرا، اوہ تد کھلنا نیکیاں تے بدیاں دا ترازو تلنا، ہے آنکھیں حال تیرا، تد کھلنا نیکیاں تے بدیاں دا ترازو تلنا، ہاتھ پیر جب تینوں دیون گالیاں بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں، خے آنکھے خوف رکھی، خے آنکھے خوف رکھی، دلوں نے طرب دا سونے نبی پاک دے طریقے اتے کیوں نہیں لگدا، منکراں دے کر رب اگاں بالیاں بھل گئیاں راتاں تینوں، اے قبراں والیاں
بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں۔ آ ویرا میرے محبوب دے طریقے نو منیا کر، آ میرے محبوب نال پیار دے بڑے دعوے کرنا، کوئی چنڈیاں لا کے دعوے کردہ، کوئی عید مولاد نبی منا کے دعوے کردہ، کوئی میرے پیغمبر دا نام سونا لے کے دعوے کردہ، کوئی میرے پاک پیغمبر دا واسطہ پا کے دعوے کردہ، لیکن ویرا سونے آدن محبت دا تقاضا میں دساں، آدرا محبت دا تقاضا میں دساں، اللہ دی قسم دل انہاں اندر بھی سن، جوانیاں انہاں دندر بھی سن، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میری بولی دی سمجھ آندی ہے نا، کیونکہ تسی شہری لوگ ہو، پنجابی ٹھوس پنجابی۔ اللہ اکبر۔ پیارے پیغمبر علیہ السلام مسجد اندر تشریف فرمانے، ایک آن والا شخص آیا ہے تے ڈک ڈولے جے لیندان دا، جسم نڈال ہویا ہے، بے طاقت ہویا ہے، جسم اندر آسرا ہی کوئی نہیں، بڑا ہی جسم ڈولیا ڈولیا، گریا گریا، تے میرے محبوب دیاں نظرہ پہیاں، طبیب بھی ہوئے تے ایسا ہی ہوئے جڑا خود پوچھ لوے کہ تینوں ہویا کی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پوچھا صوبان رضی اللہ تعالی عنہ، آپ فرماندے نے صوبان نے ڈال کیوں ہیں ڈک ڈولے جے لیندہ انہیں، صوبان کی گل کی وجہ کی پریشانی، بیمار ہو گئے ہیں کی وجہ بن گئی آندہ محبوبہ بیمار بھی نہیں ہویا، بخار نہیں ہویا، آپ فرماندے جسم اندر درد آئی کہندہ سونیا نہیں، آپ فرماندے جسم کمزور کیوں ہویا، آکھن لگا محبوبہ ایک گل نے پریشان کر دیتا ہے، ویرا تو بھی ہو جایا کر، اللہ دی قسم کدی تو بھی سوچ لیا کر، ذرا توجہ توجہ، آپ فرماندے نے پھر سبحان گل کی وجہ کی، حضرت سبحان دے سونے اپنے کار اندر بیٹھا سا، بیٹھے ایک سوچ آ گئی، ایک گل نے پریشان کر دیتا ہے، آپ فرمان دے سبحان کی گل ہے، آندہ سونے اگر بھوکھ آ جاوے تے توانوں ویکھنے بھوکھاں بجھ جاندیاں نے، محبوبہ دکھ آ جائے توانوں ویکھنے دکھ بھول جانے، اب محبوبہ کوئی بھی پریشانی آئے اکھیاں توانوں تک لیندیاں نے، اللہ پریشانیاں دور کر دیندہ، محبوبہ مینوں بیٹھیاں سوچ آ گئی، محبوب فرماندے سبحان کی سوچ آئی، آندے نے کل نفس ذائقۃ الموت، محبوبہ بندہ کلا آیا تے کلا جا رہے ہیں، محبوبہ جدائیاں پہندیاں جا رہی ہیں، محبوبہ بڑے جا رہے ہیں، محبوبہ چھوٹے بھی جا رہے ہیں، آپ فرماندے نے جانا تے ہے وے پھر کیوں پریشان، آکھن لگا محبوبہ موت تو نہیں گھبرایا، محبوبہ کسے وجہ تو نہیں گھبرایا، مینوں کابر سو گل دی آئی ہے، میں گھبرایا ہی کوئی گل تو محبوب پیغمبر جی صلی اللہ علیہ وسلم ایتھے توانوں ویکھ لینے دکھ دور ہو جاندے نے، کل قیامت دا دن ہوئے گا تے دنیا بڑی ہوئے گی، محبوبہ دنیا بڑی ہوئے گی، اللہ دی قسم نہیں میں کر کے کہندہ کسے نو نشانہ، یار ویکھ لینا کوئی آندہ ہے میں فلاں صاحب نو ویکھاں تے میرا دل ٹھر جاندہ ہے، اگلا آندہ ہے میں فلاں بیلی نو ویکھاں تے میرا دل ٹھر جاندہ ہے، اگلا آندہ ہے میں فلاں نو ملا تے میرا دل ٹھر جاندہ ہے، سبحان میں تیریاں قسمتاں تو قربان جاواں، اور سبحان میں تیری سوچ تو قربان جاواں، کہن لگا محبوبہ جدوں اسی توانوں ویکھ لینے دکھ ٹل جاندے نے، قیامت دا دن ہوئے گا، اے پوری دنیا دا جم کٹا ہوئے گا، اے پوری دنیا جمع ہوئے گی، محبوبہ سبحان دیاں اکھاں توانوں کنج ویکھن گیاں، محبوبہ جنت اندر تے لوگ جان گے، محبوبہ جنت اندر تے لوگ جان گے، محبوبہ تہاڈا مقام بڑا اونچا ہوئے گا، محبوبہ تہاڈی ذات اونچی، تہاڈی شان اونچی،
تہاڈا مقام اچا تسی جنت اندر اچے ہوو گے محبوبہ اساں تہاڈے نال کنج ملان گے حضرت سبحان دا دعویٰ ویکھ لے میرے سبحان دیاں محبتاں ویکھ لے ویرا تو بھی محبت کرنا لیکن فجر دی نماز کوئی نہیں محبت کرنا عشاء دی نماز کوئی نہیں محبت کرنا مغرب تے عصر کوئی نہیں اللہ دی قسم ویرا نمازاں دے اندروں ساریاں نمازاں بڑیاں قیمتی نے پر نماز عصر بڑی قیمتی نماز ہے نماز عصر نہ چھوڑیا کر نماز عصر دے ٹائم نال مسجد اندر آیا کر میرا سونیا ویرا اے میرے پاک پیغمبر علیہ السلام حضرت سبحان اندے نے سونیا ملاقاتاں کنج ہون گیاں اجے گلاں زمین تے ہو رہیاں نہیں آسمان تو اللہ اعلان کر دیندے اللہ پاک فرما دیندے نے اعلان کر دیندے نے اللہ قرآن نازل کر دیندے نے مال کے کائنات نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا سبحان پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں اے سبحان جڑا میں محمد نال محبت کرے گا میں محمد دے طریقے تے چلے گا میں محمد دی بات نو منے گا اللہ نے اعلان کر دیتا ہے او حوض کوثر تے بھی میرے نال ہوئے گا او جنت اندر بھی میرے نال ہوئے گا او حشر اندر بھی میرے نال ہوئے گا اے مومنہ نے پانی جا کے حوض تو جے پیونا جنت دیا باغاں وچ موج نال جیونا مومنہ نے پانی جا کے حوض تو جے پیونا جنت دیا باغاں وچ موج نال جیونا آ تمی رنگ جا آ تمی رنگ جا توحید وچ رنگیا پانچ ویلے اللہ دی نماز پڑھ بندے شیطان آنکھے لگ کہ نہ جامی سولی ٹنگے ویرا نماز پڑھیا کر مسجد اندر پڑھیا کر 70 سال گزر گئے نمازی بڑے پکے ویکھیں کالیاں داڑیاں تو چٹیاں ہو گئیاں نمازی بڑے پکے ویکھیں لیکن ویرا نہیں کر کے کہندا کسے نو نشانہ ہے میری نظر کے سارا زمانہ لیکن کوئی بندہ مسجد دی اپنے مولوی دی نماز پہ پڑھدا آگے جناب میں نو بڑے سال ہو گئے پاسے پڑھن نہیں جاندہ کتے میرا مولوی نہ رس جاوے نا ویرا نا مولوی رس تے رس جائے نماز اللہ دی پڑھیا کر اللہ نو راضی کریا کر اللہ دی قسمیں جمعہ پڑھیا کر جتھے دل کرے پڑھیا کر یار نماز پڑھیا کر جڑی مرضی مسجد اندر پڑھیا کر اینا تڑے بازیاں تو پاک ہو جا تڑے بازیاں تو باہر نکل جا اللہ دے کرانو پروٹوکول دیا کر کیونکہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے مسجداں جنت دیاں باغاں دے وچوں بڑے ہی پیارے باغ نے اے مسجداں اللہ دی جنت دے باغ نے ویرا مسجد اندر جایا کر جیڑی اندر مرضی جایا کر بلکہ ایک دعوت دینا چاہنا کدی جمعے والے دن دور بھی چلا جایا کر ذہن اندر دل اندر لے کے جایا کر اگر کوئی بیمار ہویا تے پتہ بھی لے کے آواں گا اج میں جمعہ بھی پڑھ کے آواں گا جا کے لوگاں نال ہاتھ ملایا کر او دا نام پوچھیا کر اپنا دسیا کر اپنے تعلق نو ودایا کر ہائے مصیبت ہی کوئی ہے اج تعلق تے ودے نے فراڈ کرن واسطے
اج تعلق ودے نے پبلسٹی کرن واسطے، اج کوئی اپنا کارڈ دے رہا آندا فلاں جگہ تے لوہے دی میری دکان، اگلا کہندا میری فلاں جگہ تے فلاں جاب فلاں دکان ہے نا فلاں مارکیٹ اندر، اپنی اپنیاں مارکیٹاں دیاں مشہوریاں واسطے بڑے ہی تعلق بنانا۔ ویرا دور جایا کر، تعلق بنایا کر، جا کے نمازیاں نال نماز پڑھیا کر، او دا حال پوچھیا کر، کچھ اپنا دسیا کر، ایویں دا تعلق بنا لے، ایویں دا تعلق بنا لے، تیروں کل نفس ذائقۃ الموت دیاں کینٹیاں کھڑکن، جویں جویں پتہ لگے تے لوگ اکٹھے ہو جان، آکے تیرے جنازے اندر کہیں اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانسانا۔ ویرا تعلق بنایا کر، بیماران دا پتہ لیا کر، تاکہ کل تیرا بھی کوئی پوچھن والا ہوئے، کسے دے جنازے اندر جایا کر، کدی مسجدہ بدل کے جمعے پڑھیا کر، نہ امیران دا محتاج ہو، اے جناب میری فلاں مسجد دا متولی ناراض ہو جائے گا، فلاں امام ناراض ہو جائے گا، ویرا نانا مسجدہ ساری اللہ دے کرنے، بلکہ مسجدہ اندر جایا کر، پھر مسجد نو ویکھیا کر۔ اج تینوں بڑی پیاری دعوت دینا چاہنا، کدی کلا کھلو کے نگاہ مار لیا کر، اے مسجد اللہ دا کارے اے دا سیمٹ اکھڑیا، ایتے سیمٹ لوا دیا، مولوی نو پوچھن دی لوڑ کوئی نہیں، کیونکہ مولوی دے بابے دا کر نہیں ہے، اللہ دی قسم کسے امیر نو پوچھن دی لوڑ نہیں، کسے دے بابے دی وراثت نہیں، کسے دی ٹوٹی اکھڑی ہے تے آپ لا دیا کر، کسے دے وضو والی جگہ خراب ہے آپ ٹھیک کر دیا کر، اللہ اجر کی ملے گا۔ فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ، جیڑا میرا گھر بنا دا میں رب دا گھر جنت وچ بنا دینا وا، لوڑ ہی نہ پوے۔ پچھلے دنوں ایک دوست نال ملاقات ہوئی، میں کہا یار تو جمعے تے نہیں آیا، اتھے پھردا پیا، آکھن لگا یار کی کریے، کہندا چوڑی پھرن والیاں نے تنگ کر دیتا ہے، مسیتے آئیے تے پیسے مانگ دے نے۔ میں کہا تو اس گل تو بچ گئے، میں کہا تو کڈا خوش قسمت ہے، تیرے کول مسجد واسطے منگے گئے، اجے اینیاں گلاں ہی کردے پئے ہاں تے کولوں نہ دل تے نہیں کردا یہ جی گل کراں۔ کول ایک جنانی آئی تو انہیں سوال کیتا تے جنانی واہ واہی منہ متھے لگ دی ہوئے تے روپیہ 100 کڈیا تے دیتا۔ میں کہا سچی تو کنے جمعے پڑھے نے جدوں دا میں اتھے آیا؟ آندا جی سارے ہی۔ میں کہ اللہ دی قسم میں جدوں بھی ویکھیا تو 20 روپیے ٹوپی چ سٹدا رہے ہیں، اج 100 دتی بیٹھے۔ اللہ دی قسم اسی اپنی بد نصیبی تے افسوس کریے کہ اللہ خرے ساڑے مال نو پسند ہی نہیں کردا۔ کدی سوچیا کر کسے طالب علم نو پکڑان واسطے کہ گلے چ پا دیو، مولوی صاحب نو دین واسطے کہ مسیتے لا دیو۔ سونے مولوی دی کوئی وکری وراثت ہے، تو بھی زندگی دے وچوں ٹائم کڈ لے، جیڑے مالک نے سب کچھ عطا کر کے تینوں آکھیا ہے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔
جنہیں 4 قسم اٹھا کے آکھیا کہ میرا بندہ ساری کائنات نالوں یا اللہ میرا بندہ سارے نالوں چنگا میرا بندہ ہر چیز سے غالب ہے اور ویرا تو بھی او دے واسطے کوئی ٹائم کٹ لیا کر تاکہ تیرے واسطے بھی اعلان ہو جائے نا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ اور جتے روپیہ 3000 دینا چاہنا جتے 2000 دینا چاہنا کدی ایک مستری لب لیا کر ایک ہلکا پھلکا مزدور غریب لے لیا کر چپ کر کے مسجد اندر آیا کر جتے جان دا بھی کوئی نہ ہوئے بجھ دا ہی کوئی نہ ہوئے آکے ویکیا کر کیڑی چیز دی لوڑے بنوانی شروع کر دیا کر او بنوایا کر لیکن ساڑا سارا نظام ہی الٹ ہو گیا ہن کرن اللہ واسطہ لگا تے ناڑی جناب ورتاون والے نو آکتا تھوڑ گیا تے میرا نک نہیں رہنا کیتا اللہ واسطہ آندا نک نہیں رہنا یار مک دے تے مک جائے او راضی ہو جائے جننے کو ہے ہی انہیں گلا دے اور ویرا نا لوگاں نو راضی کریا کر بس انہوں راضی کریا کر مک دیے مک جائے خلوص ہونا چاہیے دا یار کوئی گل نہیں بہتے نہیں لا سکتا تے تھوڑے ہی لا دیا کر آتے نو عمل میں دس کے جاواں زیادہ گنجائش کوئی نہیں شاپر اندر ایک اٹ پا لیا کر پٹھے تو ایک اٹ لے لیا کر شاپر پا لیا آگیا کر اللہ جی ایو ہی سرد ہے اللہ ایو ہی سرد ہے ایک اٹ لے آکے رکھ دینا مسیح تیرا کم ہے اللہ اعلان کرے گا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ بات سمجھ نہیں آئی سمجھ نہیں آئی اٹ ایک لگی ہے اگر سجا پیر آ گیا تے تاں نجات ہو گئی اگر گوڑا جناب گوڑا سجدہ کرن لگیا آیا تے تاں نجات ہو گئی اگر ہاتھ دی تلی تھلے آئی تے تاں نجات ہو گئی اگر متھے تھلے آئی تے تاں نجات ہو گئی ویرا عمل کریا تے کر پر دکھالے تو پاک کریا کر اللہ دی قسم انقلاب آ جائے گا میں دسنا یہ چاہنا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا میں محمد دے طریقے نو اختیار کرے گا میں محمد دے نال چلے گا میرے طرح زندگی بسر کرے گا او میرے نال ہوئے گا او میں محمد دے نال ہوئے گا لیکن ویرا موت آنی آنی ہے نا موت تے آنی آنی ہے اگر نمازہ نہ پڑھیاں اپنی مرض مولوی جی میں پڑھ لینا کنے بجے 8 بجے جاگ آندی ہے آیا مسجد تے پڑھی جاندہ کتے جناب عشاء لیٹ پڑھی جاندہ کتے مغرب نو عشاء نال پڑھی جاندہ مال کے کائنات نے فرمایا وَيْلٌ الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون اور لیٹ پڑھنے والے 70 سال جہنم اندر رکھاں گا تے جیڑے پڑھ دے ہی نہیں مرن لگیاں بھی حشر برا قبر اندر بھی حشر برا مرن لگیاں کی ہوئے گا اے دال آکھے درد تینوں بہت ہونگے جا منکر تے نکیر گردانال کونگے دال آکھے درد تینوں بہت ہونگے جا منکر تے نکیر گردانال کونگے اینا کہلیاں نے اکھاں نال شکلاں کاڑیاں بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں زال آکھے ذکر باجوں نہیں چھٹنا مار کے ودان ملکہ خوب کٹنا کوئی نہیں اتھے کام میں آنا کوئی نہیں اتھے کام میں آنا سالو سالیاں
بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں اور راہ آکھے روز 5 ٹائم مسیح تے آویاں پڑھ کے نمازاں تو اللہ نو مناویاں راہ آکھے روز 5 ٹائم مسیح تے آویاں پڑھ کے نمازاں تو اللہ نو مناویاں ہو کے او بے دین ہو کے او بے دین کانو جڑا گاڑیاں بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں زا آکھے زور تیرا نہیں ہو چلنا موت دے سپائیاں بوا آن ملنا زے آکھے زور تیرا نہیں ہو چلنا موت دے سپائیاں بوا آن ملنا پیچھے روے سارا ویڑا بے کے پالو پالیاں بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں اور سین اکھ سب تینوں چھوڑ آون گے سین آکھے سب تینوں چھوڑ آون گے بک بک مٹی تیرے سار پاون گے بک بک مٹی تیرے سار پاون گے ٹوٹ گئیاں آساں ہون ٹوٹ گئیاں آساں ہون پیچھے آن والیاں بھل گئیاں راتاں تینوں قبراں والیاں وقت اجازت نہیں دیندا آ ویرا نمازیاں نال ملاقات کراواں نماز پڑھیا کر اپنے گھر اندر پڑھیا کر نماز پڑھیا کر مسجد اندر پڑھیا کر کدی باہر سیر کرن گیا بھی پڑھ لیا کر نماز پڑھیا کر بیوی دے سامنے تاکہ پڑھن لگ پوے نماز پڑھیا کر بچیاں دے سامنے تاکہ پڑھن لگ پین اے کل قیامت والے دن تیرے گریبان ہاتھ نہ پاون ایک تاریخی واقعہ بڑا مشہور بڑا معروف ہے نام ایک شہر تے یہودیاں دا شہر ہے شہر دے اندر ایک کی بندہ مسلمان اے بندہ اللہ رسول منن والا لیکن ایک ویلا آیا کل نفس ذائقۃ الموت دا پیغام آ گیا ہن بیٹیاں جڑیاں بیٹیاں نے یتیم ہو جاندیاں نے بیوی بیوہ ہو جاندی لیکن بیوی بھی جوان تے 2 بیٹیاں بھی جوان نے اے یہودی بادشاہ اے نمازاں دا منکر اے کافر رسول اللہ دا دشمن اے پیغام بھیج دیندا ذرا توجہ چوک دے عباسیہ اے جناب پیغام بھیج دیندا آکھن لگا اے نوجوان بیبیاں نو کہہ دیو اج شام نو اپنی عزتاں ساڈے پیش کر دیو نا اگر اپنی عزتاں ساڈے پیش نہیں کرنیاں رسول اللہ دا نام نہیں لینا اسی نماز نہیں پڑھن دیاں گے اپنا آپ ساڈے پیش کر دیو اگر اے گل نہیں منظور ساڈا علاقہ چھڑ جاؤ ہن بیٹیاں بھی ویکھیا بیوی بھی ویکھیا اللہ گھر بھی ساڈا اپنا اللہ پلاٹ بھی ساڈا اپنا اللہ جی اے گھر بھی چھڈنا منظور ہے اللہ پلاٹ چھڈنا منظور ہے یا اللہ تیرے نال بغاوتاں منظور اب بولو تیرے نال بغاوتاں منظور ہن کی کردے نے لوگ گھر کرائے تے لے کے بہ جاندے نے تے اپنی عزتاں دا مل او پاندے نے کہ گھراں تے قبضہ کر لیندے نے اے بھی تے مسلمان نے نا اللہ اکبر بیبیاں نے گھر چھوڑ دیتا دروازے کھلے چھوڑ دیتے باہر نو جناب سفر طے کرنا شروع کر دیتا جدھر منہ سے رایا چل پئیاں توجہ آخری منٹاں اندر بات خرام وقت نو سامنے رکھ دیا ہویا اے بیبیاں چل پئیاں چل دیاں دن چھپن دے غریب کرو جناب قریب آ گیا اے دن غروب ہون دے قریب آ گیا آندیاں نے اللہ جی کسے مسلمان ویر دے متھے لا دے ذرا توجہ مسلمان ویر میں لا دے اللہ کوئی کار دے دے اللہ کوئی ٹھکانہ دے دے جتے رات دے ہنیرے کٹ لئیے
تے جاندیاں جاندیاں ویکھیا بہت وڈا گیٹ لگا، دروازہ لگا، اتے بورڈ لکھ کے لایا، میں بڑا بڑا مسلمان ہاں، میں چودھری مسلمان ہاں۔ جناب اپنا بورڈ لایا، جویں اج بھی آندا حرمت رسول تو جان قربان، 5 نمازاں دے اوقات دا پتہ ہی کوئی نہیں، اج بھی اپنے آپ نو چودھری مسلمان کہلاندا ہے، لیکن کم سارے یہودیاں والے کری جاندا ہے۔ اللہ دی قسم وقت دی اجازت نہیں دیندا، بہت کچھ کہن نو دل کردا ہے، اللہ تیری تے میری اصلاح کر دے، لیکن ویکھ لینا اے جناب بیبیاں نے اے جناب جدوں دروازے تے ویکھیا اے چودھر دا بورڈ بھی لگیا، مسلمانی دا دعویٰ بھی کیتا، جا کے دروازہ کھٹکا دیندیاں نے، ایک بندہ باہر نکلدا، بڑا ہی باروب شخصیت نا، باہر نکلیا تے بیبیاں کہن لگیاں، آکھن لگیاں وے ویرا اسی مسلمان عورتاں واں تے سانو گھر اندر رات رہ لین دے، تیرے گھر اندر جگہ دے دے، آندا ہے کی تصدیق ہے کہ تسی مسلمان جے، تصدیقاں کیوں منگیاں، کدی نماز نال پیار کوئی نہیں سی، اے نام نہار مسلمان سی، اے بیبیاں نو رات نہ رکھیا، جواب مل گیا، اللہ دی قسم جڑا صحیح مسلمان ہے وہ نمازی پکا ہوئے گا، بلکہ مسلمان نمازی ہوئے گا، جڑا بے نمازی مسلمان نہیں ہوئے گا۔ آگو گے مولوی جی ایک ہی دلیل ہے، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، جڑا بندہ نماز ترک کر دیندا ہے، جان بوجھ کے نماز چھوڑ دیندا ہے، اللہ نال کفر کردا ہے نا۔ اے نمازی بندہ جڑا ہوندا ہے سخاوت بھی کردا ہے، نمازی بندہ اے جناب یتیم دا خیال کردا ہے، نمازی بندہ جناب اگلے دی بیٹی دا حیا کردا ہے، جڑا نمازی نہیں او دی اکھ اندر حیا نہیں، جڑا نمازی نہیں او دا عمل قبول کوئی نہیں، جڑا نمازی نہیں او دا دل مردہ ہے، جڑا نمازی نہیں او بے ایمان بھی ہو سکدا ہے، جڑا نمازی نہیں اللہ دی قسم سارے گندے عملوں دے اندر پائے جاندے نے۔ اے ویرا کو جواب مل جاندا ہے، آکھن لگا نہیں بہن نہیں بیبیو تواڈے کولے تصدیق کی ہے کہ تسی مسلمان جے، ایتھے رہن واسطے جگہ کوئی نہیں۔ انہاں بیبیاں دیاں ٹاواں نکل گئیاں، آکھن لگیاں وے ویرا جتھوں تصدیقاں ملنیاں سن آ ویکھنا اج فیس بکاں پریاں پیاں میرا جسم میری مرضی نہیں میری اے بہنے میں تینوں کیویں دعوت دیاں، اللہ دی قسم مرضی تے اللہ دی تے من کے انہاں وکھا چھڈی اے بیبیاں کہن لگیاں وے ویرا جتھوں تصدیقاں ملنیاں سن انہاں تکے مار کے کڑ چھڑیا، انہاں ہر چیز ہی کھو لئی تے جرم کوئی ہے کہ اسی مسلمان ہاں، انہیں بھی مسلمان نو کوئی ترس نہیں آیا، نام نے ہارنوں کوئی ترس نہیں آیا۔ اے بیبیاں چل دیاں تھوڑا جا گے گئیاں، ایک اور کر دیکھیا بڑا بڑا گیٹ لگا دیکھیا، بورڈ ایتھے بھی لکھے آندا میں یہودیاں دا چودھری ہاں، میں یہودیاں دا پادری ہاں، میں یہودیاں دا جناب میں اے فیصلے کرن والا، میں یہودیاں دیاں پرے نبیڑن والا، میں بڑا بڑا ڈیرے دار یہودیاں۔ انہاں بیبیاں دروازہ کھٹکا دیتا ہے، اللہ رات دے ہنیرے تے پیرے نہیں مولا سفردہ تیریاں نہیں، ان دروازہ کھٹکایا ویرا مسلمانہ توجہ دروازہ کھٹکایا، ان یہودی باہر آ جاندن، جدوں دروازے تے ویکھیا تے 3 بیبیاں پردے اندر کھڑیاں نے، انہاں نے منہ لپیٹیا گلاں اندر دوپٹے پا کے نعرے نہیں لا رہیاں میرا جسم میری مرضی، بلکہ سارا منہ لپیٹیا اللہ دی قسم ویرا اے جدوں یہودی دیاں نگاہاں ٹکیاں اندے پیر کمبن لگ پیندے، پسینو پسین ہو جاندا تے گھر والی پوچھ دیے یہودن پوچھ دیے آندی اے سردار جی تسی تے کدی گھبرائے نہیں سی، تسی تے کدی کمبے نہیں سی، تسی تا بڑیاں دا سامنا کر دے، لیکن اج کی وجہ 3 بیبیاں تو ڈر گئے جی؟ آندا میں ڈریا نہیں، میں اپنی کتاباں اندر پڑھیا جڑیاں مسلمان عورتاں ہون گیاں پردہ کرن گیاں، میرا جسم میری مرضی
مرضی دا اعلان نہیں، گلا اندر دوپٹے نہیں، مسلمان عورتاں پردہ کرنگیاں۔ یہودی آندا میں اپنی کتاباں اندر پڑھیا انہاں پردہ ثابت کردا ہے کہ بیویاں مسلمان نہیں، جانی میری بیوی اے مسلمان عورتاں غیر محرم نال گلاں نہیں کرنگیاں، تے 11 بجے تک گلاں ہون تاں بھی مسلمان، ساری رات پیکج نہیں مکدا تاں بھی مسلمان، اللہ دی قسم نہیں کر کے کہندا کسے نو نشانہ۔ یہودی آندا میں اپنی کتاباں وچ پڑھیا مسلمان عورتاں جڑیاں نے او غیر محرم نال گل نہیں کرنگیاں، جا نہیں میری بیوی جا کے ویکھنا انہاں نو پوچھ گل کی ہے۔ ہن بیوی آئی ہے آ کے پوچھ دیے نہیں باجیو بہنوں گل کی بنی؟ آکھن لگیاں اسی یہودیاں دے ستائے ہوئے کر چھٹ گیا، اسی یہودیاں دے کڈے ہوئے، اسی شہر وچوں نکل آئیاں وا لیکن ہار کے دروازہ تہاڈا ہی کھٹکایا، اسی رات رہنا چاہنیاں، اسی ایک کمرہ لینا چاہنیاں وا۔ اے جناب اندروں اپنے خامد نو پوچھ دیے، خامد نے جیڑا چنگا کمرہ اے دے رہن تے پہن والا کمرہ انہاں مسلمان 3 بیبیاں نو کمرہ دے دیتا ہے۔ ہن بیبیاں کمرے اندر داخل ہو گئیاں نے، روٹی دا سوال نہیں کیتا، پانی پین دا سوال نہیں کیتا، اے پیر سجے پے نے تھکاوٹ نال انہاں دی پرواہ نہیں کیتی، اپنے دوپٹے سیدھے کر لینے تھلے کپڑا بچھا لیا، آندیاں کی نے اللہ اکبر الحمدللہ رب العالمین۔ اے جناب نماز پڑھنی شروع کر دیتی ہے۔ ایس کیڑی نماز؟ ویرا رمضان آ رہے ہیں جڑا روزہ حاجی صاحب کھول کے رج پکوڑے کھا دے، اللہ دے دیتا فروٹ کھا دا، رج کے جناب والا اناج کھا دا، ہن لمحہ ہو گیا آؤ دے بچیاں نو آندا میں اینا کھا لیا ہے کہ نماز پڑھن دی ہمت کوئی نہیں، میں نماز نہیں پڑھ سکدا۔ اللہ دی قسم کئی روزے دار مغرب نماز چھوڑ دیندے نے، کئی نمازی اپنی نماز نو ضائع کر دیندے نے، کئی عشاء دیاں تراویحاں، اللہ دی قسم میں کیڑی نماز دی گل کراں جیڑا تو مگر بہ کے گلاں کردا رہنا، موبائل تے فیس بک ویندا رہنا، حافظ قرآن سنا رہے ہیں لیکن جدوں پتہ لگیا کہ رکوع دے قریب جان لگا ہن قرآن نال مذاق کرن لگ گئی، ہن نماز نال مذاق کرن لگا، ذرا بھج کے رکعت نال مل گیا، ایک اللہ اللہ کر کے سنی، پھر سلام پھریا، پھر پیچھے بہ گیا، نماز نو مذاق، قرآن نو مذاق، مسجد نال مذاق، تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جماعت جتھے مل جائے اتھے ہی پا لو، جماعت دے نال مل جاؤ، ویرا نہ ایسی حرکت کریا کر، ویخ نماز دی قدر پوچھنی ہے، انہاں تھکیاں بیبیاں نو پوچھئے، انہاں سجے پیراں والیاں بیبیاں نو پوچھئے، انہاں کرو بے کر ہویاں نو پوچھئے، جدو نماز پڑھنی شروع کر لئی ہن یہودی نے ایک سوراخ وچوں ویکھیا کہ اے بیبیاں کردیاں کی نہیں، او کی اپنے آپ نو قیدی کر کے آندیاں نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اے نماز پڑھی جاندیاں نے، انہیں سوراخ تو منہ ہٹایا، انہیں اپنا چہرہ اپنے کاروال کیتا دے آندہ اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ویرا کہ ہو جا تو نمازی، تینو 50 سال ہوگا نماز پڑھ دینو، تیری بیوی نماز نہ پڑھن لگی، تینو 50 سال ہوگا نماز پڑھ دینو، تیرے بیٹے بے نمازی رہ گئی، اور کی ہو جا تو نمازی۔ اے یہودی نے ویکھیا تے کلمہ پڑھ لیا، ہن یہودی اے جدوں مسلمان ہو گیا، اے مسلمان تے گھر والی دا آپس اندر رولا، آپس اندر جھگڑا پہ گیا، آندی ہے میرے نال اننے سال گزارے، میرے وچوں اولاد پیدا کیتی، اور 3 بیبیاں ویکھ کے پھسل گئے ہیں، انہاں دا مذہب قبول کر لیا، اے سنجیاں عورتاں ویکھ کے انہاں دے نال لگ گئے ہیں، اے جناب گھر اندر فساد چل رہا ہے، اے رات دے 2:30 تو 3 بج گئے، اے جناب فساد طول پکڑدا جا رہا ہے، بے سکونیاں ہوندیاں جا رہی ہیں، اے مسلمان بندہ
کہن لگا نی میری بیوی جڑے سوراخ وچوں میں ویکھیا جڑے کیمرے وچوں میں ویکھیا جڑی وجہ تو میں ویکھیا اتھوں نگاہ تو بھی مار لیں اگر پھر بھی فیصلہ نہ ہویا تے پھر اللہ دیاں مرضیاں اے یہودن آ کے مورے وچوں ویکھ دیے تے بیبیاں کی کر رہیاں نے اے سجدے وچ پیاں سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی اور چھڑ منجی تے نیند نہ پیاری کر رکھ سر سجدے رو رو زاری کر بس عرش اللہ دا ہلا دے تو جوگی وحدت ناد وجا دے تو اور دل قدسیاں دا تڑپا دے تو اے بی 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 پشاٹی اندھی اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے کلمہ پڑھیا مسلمان ہو گئے ساری رات دے لڑ لڑ کے تھکے اے جاویں کنڈ لائی تے نیند آ گئی ہن خواب اندر اے خواب آن لگا نا جدو خواب آیا تے خواب دے اندر بڑا ہی پیارا مل ویکھیا محل دے گرد و نواح بڑے باغ ویکھے بڑیاں ندیاں ویکھیاں بڑیاں بہاراں ویکھیاں خواب اندر باغ دی سیر کردا کردا کتے قریب جے پہنچ جاندا ایک خوبصورت شکل والا انسان ملدا ہے نا تے اونوں سوال کردا بھئی تسی کون ہو آپ فرماندے میں محمد کریم صلی اللہ علیہ وسلم اے کہن لگا سونیا تسی محمد آخری نبی صلی اللہ علیہ وسلم جی میں آخری نبی ہاں سونیا باغ تے محل کی دا آپ فرماندے نے اے مسلمان دا اے مسلمان دا اے خواب اس مسلمان نو بھی آندا ہے نا انہیں بھی ایویں جناب سیر کی تھی پوچھن والے کولوں پوچھیا تے مسلمان کہن لگا اے سونیا میں بھی مسلمان ہاں اے پہلا مسلمان آندا میں مسلمان ہاں آپ فرماندے کی تصدیق کہ تو مسلمان ہیں ہن اکھ دوواں دی کھل جاندی ہے اے خبراں دوواں نوں مل جاندیاں اے جڑا پچھلے گھر والا نام نے اور مسلمان سی پیروں ننگا ہی نسیا آ رہا ہے آ کے دروازہ کھٹکا دیتا دروازہ کھٹکا کے کہن لگا او یہودیا میرے پرانے بھل کے تیرے گھر آ گئے انہاں نوں ذرا واپس لوٹا دے انہاں نوں واپس بھیج دے آکھن لگا بیلیا گل سن لے جتھے تو پھردا رہیا اوتھے میں بھی پھردا رہیا ایک کنارے تو سن دوجے کنارے میں سن جنوں تو پوچھے آئی انہوں میں پوچھے ہے جنوں تو پوچھے ہے انہوں میں پوچھے ہے جتھوں تینوں نہ ہوئیے او تو مینوں ہاں ہوئیے اللہ کو دعا ہے اللہ سانو ایسے نمازی بنا دے کہ اللہ پاک بغیر پوچھن تو سانو جنت دا سرٹیفکیٹ عطا کر دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین